سونے محمد سے دنیا تے تشریف گھلے مسلمانوں چیڑا چیڑا کو مبارک دتی اے قبیلہ قبیلہ کو مبارک دتی اے پکھی اڈن جو ہوا دے اندر تتن آپس دے اندر مل دے یار اک بے دی چنج نال چنج چرلا میں نا صاف زبان دے نال ہا دے یار مبارک ہووے مکہ وچ سونا محمد آ گیا ہے مسلمانوں نبی دے آون دے دھرتی کو رنگ لگیا میلاد عہد کے توڑ مسلمانوں میلاد دا مقصد تے مطلب کی ہوندا ہے حضور دا شان پڑھ کے عوام نو سناونا اس دا نام میلاد ہے سونا دھرتی تے آیا ہے اللہ ہر چیز کو مولم دی جرات تے طاقت دے چھوڑی ہے مسلمانوں مکے دے لکن ہارے آدم توجہ ہی نہیں کرے مکے دے لکن ہارے آدم اسا یاراں رفیع الاول دے دن نو گئے حاضر سکیاں لکڑی کپائے حاضر کچھ سکیاں لکڑی تاڑ کے کھڑا آئے حاضر جو سویرے بارہ دا دن ہو سی شریر سکیاں لکڑی آ کے کٹو اے سو توجہ کرے اللہ تہاڈے ذوق نو سلامت رکھے مسلمانو مکے دے لکن ہارے آدم جڑا بارا رفیع الاول دی سویر تھئیے اسا ٹر پے گلاڑیاں چا کے جو بنو جڑے سکے لکڑی تار کے کل کھڑا ہے ہاں